کہندا، کدے کدے تاں بھیڑی لگے، کدے کدے تاں چنگی۔ سچ پچھیں تاں بڑی مطلبی دنیا رنگ برنگی۔ پٹھ دے پچھے چھرا چلا کے کرن قتل اعتباراں دا، پر اونج چہرے توں پتہ نہیں لگدا مکاراں تے غداراں۔ بندے نا شکل توں کچھ ہور معلوم ہوندے ہوندے، بڑے چنگے معلوم ہوندے، لیکن اوہ منافقت کرن لگے، غداری کرن لگے، معلوم نہیں ہوندا بھئی ایہہ بندے ساڈے نال مکاری یا غداری کر جان۔ تے بعض بعض بندے بندیاں نوں بڑے بھیڑے معلوم ہوندے آ بھئی ایہہ بندے کھندے کوئی نہیں، لیکن اوہ بندے بندیاں نال بڑا چنگا ورتاؤ کردے آ۔ جدوں بندیاں نوں کوئی بندہ چنگا ملدا نا، فیر بندے نوں ایہہ معلوم ہوندا بھئی ساری دنیا چنگی۔ تے جدوں کسے بھیڑے نال، گندے بندے نال واہ پیندا، فیر بندہ کہندا بھئی نہیں یار، دنیا کوئی نہیں۔ لیکن حقیقت ایہہ ہے بھئی ایہہ دنیا رنگ برنگی ہے، مطلب دی دنیا۔ ایتھے کوئی کسے دا کوئی نہیں لگدا، سارے مطلب دے بیلی۔ اپنا مطلب ہووے تاں بیلی آ، نہ مطلب ہووے تاں کوئی کسے دا بیلی۔ اپنا اپنا مطلب آ، جیہدا کوئی مطلب ہے اوہدے نال سارا کچھ آ، نہیں مطلب تاں کوئی گل نہیں، کوئی بات نہیں۔